تے جڑا بخاری دا میں وظیفہ دسیا یہ نالوں سپیشل وظیفہ ہے ہی کوئی نہیں. اللہ سانو یہ دوویں وظیفے پڑھن دی توفیق عطا فرما. قیامت دا دن ہوئے گا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ. اللہ قیامت والے دن نبیاں نو بھی شرمندہ نہیں کرے گا تے نبیاں دے سچے حبداراں نو بھی شرمندہ نہیں کرے گا. قیامت والے دن اللہ دے نبی شرمندے نہیں ہون گے, اللہ دے نیک بندے بھی قیامت والے دن شرمندے نہیں ہون گے. کی ہوئے گا نورہم یسعی بین ایدیہم و بایمانہم. فرمایا جڑے ایمان والے سچے مومن ہون گے اونا دا نور اونا دے اگے بھی ہوئے گا تے اونا دا نور اونا دے سجے بھی ہوئے گا. اے او لوگ سن جڑے دنیا تے آ وظیفہ پڑھ دے سن. اے دو وظیفے, ایک میں قرآن چو وظیفہ دین لگا تے ایک بخاری چو دین لگا. پتر جے نہیں نہ پڑھتا تے پھر تو اندھیرے چ کھڑا ہے, پھر تو جگتا ہی مارنیاں نے تے غیبتاں ہی کرنیاں نے, پھر تو ماں باپ نو ذلیل ہی کرنا ہے تے پھر تو حرام ہی کھانا ہے, پھر تو دنیا دے نیریاں چ اپنی زندگی بسر کرنی ہے. فرمایا اے لوگ دنیا تے وظیفہ کیڑا پڑھ دے سن ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. کتنا کوکھا وظیفہ ہے. ادھر دیکھو بھائی صاحب, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء. یہ معنی ہے ربنا اتمم لنا نورنا. ادھر دیکھو, یا اللہ ساڈے ایمان والے دیوے دی روشنی اللہ مکمل فرما دے. اللہ ساڈا نور پورا کر کے سانو معاف فرما دے. یہ معنی ہے اللہ غیرت دا نور دے دے. ادھر ویکھو, اللہ شرافت دا نور دے دے, سنت دا نور دے دے, حدیث دا نور دے دے, صلہ رحمی دا نور دے دے, تقوی دا نور دے دے, اخلاص دا نور دے دے. اور ربنا اتمم لنا نورنا واغفر لنا. اللہ نور تے منگ لیا پر گندا بڑھاواں, ددکار نہ دئیں, جو میرے کول گناہ نے اللہ معاف کر دے تے مینوں نورو نور فرما دے. محبت دیاں گلاں نے. اگر اجازت دیو نا ماشاءاللہ رات نو اٹھ کے جدوں قیام اللیل کر دیو, یا جدوں اشراق دی نماز پڑھ دیو, یا صلاۃ الضحیٰ اوابین پڑھ دیو, یا سنتا نفل دے سارے پڑھ دیو, غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اس تو بعد نا کھلوتے رہو ہاں 15 منٹ, لے جو ہاں قیامت والے دن چ اپنے آپ نو کہ نور اگے بھی ہونا ہے تے اچھی بولو نور سجے بھی ہونا ہے, اگے بھی ہونا ہے تے سجے بھی ہونا ہے. تے اے پھر ذرا ذہن چ پورا نقشہ رکھ کے پڑھو ہاں ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اے زبان دا نیرا جگتاں جے, زبان دا نیرا جھوٹ جے, زبان دا نیرا بابیو گندیاں گالاں جے, تانوں اللہ دا واسطہ گندیاں گالاں نہ کڈیا کرو. زبان دا نور سچ جے, زبان دا نور ذکر جے. 4 دن ذرا وظیفہ تے تنہائی چ کر کے ویکھنا ربنا اتمم لنا نورنا. اللہ دی قسم جے مینوں نماز اثر دا ڈر نہ ہوئے, میں تانوں دل کڈ کے وکھاواں, میرا دل کردا ہے میں ساری زندگی ایتھے کھلو کے پڑھدا رواں ربنا اتمم لنا نورنا. نیرے چ ڈب گئے, اللہ ساڈا نور مکمل کر دے. اج امت دا نور پورا ہوندا تے اسرائیلی یہودیاں نوں اے جرت نہ ہوندی. اگر اج جرت والا مومنا دا نور پیدا ہوندا تے اللہ دی قسم اسی ٹولیاں اندر تقسیم نہ ہوندے. اللہ معاف کر دے, تو ہر شے تے قادر قدیر ہے. اے نبی علیہ السلام نے فرمایا اے دنیا تے لوگ پڑھ دے رہے ہون گے یا قیامت والے دن وظیفہ پڑھن گے. دعا میں کرنا آمین کہ وہ اللہ سانو دنیا تے بھی تے آخرت والے دن بھی وظیفہ پڑھن دی توفیق عطا فرما. انشاءاللہ پڑھو گے نا, انشاءاللہ یاد کرو گے نا انشاءاللہ. اچھا ایک وظیفہ ہوندا ہے صحیح البخاری اندر. جیڑا بندہ ہوندے نا شیخ صاحب میں ڈپریشن دا مریض ہاں, شیخ جی گھڑی چ توڑا تے گھڑی چ ماشا, عجیب جی زندگی اندر نا کش مکش ہے, نور نہیں, سرور نہیں, روحانی خوشی نہیں. نبی علیہ السلام مسجد جان لگے دعا پڑھ دے یا نماز دے وچ دعا پڑھ دے. اے دعا یاد کر لا, 10 چیزاں نبی پاک منگ دے. کیڑیاں؟
ویسے حدیث تے لمبی ہے لیکن میں تواڈے سامنے صرف بخاری مسلم چو لے کے پڑھن لگا. نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی مسجد جاندے دعا پڑھ دے, نماز اندر دعا پڑھ دے, تہجد ویلے دعا پڑھ دے. کیڑے؟ اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا. رانا صاحب جس نبی پاک دے دل تے کدی گناہ دا خیال تک بھی نہیں آیا, وہ آندا اللہ دل بھی نور نہ پر, اکھاں بھی نور نہ پر, کن بھی نور نہ پر, سجے نور, کھبے نور, اتے نور, تھلے نور, اگے نور, پچھے نور, وجعل لی نورا. اللہ جتھے پیر پاواں, جتھے بول بولاں, نورو نور فرما دے. اچھا جس نبی علیہ الصلوۃ والسلام نور آدم تو لے کے اج تک رب نے کسے نو عطا ہی نہیں کیتا, وہ ہر نماز ویلے رب کو نور منگدا پھردا ہے. تینوں اس نبی دا وظیفہ بھی چیتے کوئی نہیں, تینوں اس نبی دی دعا بھی چیتے کوئی نہیں, تینوں اس نور دا خیال تک بھی کوئی نہیں. بیٹا جس دل چ نور ہوے اس دل چ شہوت تے زنا دے چھٹے نہیں ہوندے. جس اکھ چ نور ہوے نا وہ پھر حیا سوز فوٹوز نہیں ویندا, اور جس کن چ نور ہوے نا وہ جڑا بندہ غیبت کرے نا وہ دی طبیعت پریشان ہو جاندی ہے. وہ اچھی بولو جہدیاں کناں چ نور ہوے غیبت سندا, اچھی بولو گانے سندا. اگے نور ہووے, پچھے نور ہووے, اتے نور ہووے, تھلے نور ہووے. تے اللہ پاک فرماندے جملہ میں دے چلاں ذرا توجہ رکھیو, جڑا بندہ 4 دن ٹیکیا دعا پڑھدا ہے نا, اللہ فرماندے نے جنت جان تو پہلے جنت دی خوشبو دی پہلی قسط اسی انہوں دنیا تے عطا فرما دے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا واجعل لی نورا. اے 2 وظیفے میں سمندری دے اندر دے چلاں. اے دے بینر بناؤ, سٹیکر لگاؤ, انہاں نو اپنیاں دیواراں تے لکھو, دکاناں تے لکھو, دلاں تے رکھو, تنہائی اندر پڑھو. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. ایک قیام اندر پڑھنا ہے تے اللہم اجعل فی قلبی نورا سجدے اندر پڑھنا ہے. اللہ تیری زندگی دے سارے نیرے ختم فرما کے تیری زندگی نو اللہ نورو نور فرما دے گا. اچھا گل سنو, اسی کدی غور ہی نہیں کیتا کہ نور ہے کی ہے. پلاٹ رب کو منگ کے لینا ہے, اولاد رب کو منگ کے لینا ہے, تے کی سمجھنا ہے نور ایمان اللہ پاک نے تینوں چپ کر کے پھڑا دینا ہے. اے نور منگیا اگر نبی پاک منگ دے رہے. سنو سورۃ الحدید دیاں 2 آیتاں تے نماز کھڑی کریے. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم. مینوں تے انج لگدا جے میں قیامت والا دن آ گیا تے اسی اوتھے ٹر گئے ہاں. فرمایا تسی ویکھو گے ایمان والے مرداں نو, ویکھو گے ایمان والیاں عورتاں نو, بڑے بڑے کٹھن مرحلے زندگی چاہے پر انہاں دا ایمان نہیں ڈولیا, انہاں نے شرک نو منہ نہیں ماریا, انہاں نے حرام نو منہ نہیں ماریا, اور نہ آکھیا رب دے وعدے سچے نے. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم. اللہ فرماندے نے ایمان والے بندے تے ایمان والیاں عورتاں انہاں دے اگے بھی نور ہوئے گا, انہاں دے سجے بھی نور ہوئے گا. تے فرشتے پتہ کی کہن گے بشراکم اليوم, اج دے دن تواڈے لئی بشارتاں ہی بشارت. اے انتظار اندر ہی زندگی بسر کر ہاں. ادھر ویکھ بیٹا کنا جینا ہی 60 سال 80 سال صدیاں جینے ہی کہ گناہاں نال اتنا پیار کرنے, حرام نال اتنا پیار کرنے,
ظلم نال پیار کرنے. تینوں کسی مولوی مسئلہ نہیں دسیا کہ الظلم ظلمات یوم القیامہ. فرمایا جیڑا بندہ دنیا تے ظلم کرتا رہا ہوئے گا کل قیامت والے دن اندھیریاں دی اندر گٹو ڈٹا ٹوپ اندھیریاں دی دل دی اندر ہوئے گا. اچھی بولو بیوی تے ظلم کرنا. ادھے بھی نہیں بولے. بیوی تے ظلم کرنا. سارے بولو ہاں. بیوی تے ظلم کرنا, ماں تے ظلم کرنا, ملازم تے ظلم کرنا, اپاؤ بلی تے بھی نہیں ظلم کرنا. ظلم بلی تے ہویا تو مسلم نے پکار پکار کے سمندری اندر پیغام کر لیا ہے. ساری زندگی دیاں نیکیاں رب نے برباد کر کے ایک بلی تے ظلم کرنے والی عورت نو اللہ پاک نے جہنم دا بالن بنا دیتا ہے. کدی کدی قبرستان جایا کرو. رانا صاحب نبی علیہ السلام دی حدیث ہے کہ قبراں نیرے نہ بھریاں ہوندیاں نے. ان القبور مملوءۃ بظلم. ماں سٹ آئے ہیں, باپ سٹ آئے ہیں, بھرا سٹ آئے ہیں, کدی قبر تے بھی گیا ہے. تینوں نہیں پتا گاہے گاہے قبرستان جانا سنت بھی ہے تے نبی علیہ السلام دا حکم بھی ہے. فرمایا قبرستان جا کے پیارے واسطے دعا کریا کرو. تسی اپنے پیارے دی قبر تے جا کے او دے واسطے دعا کر دیو, اللہ او دی قبر نو نور و نور فرما دیندا ہے. توحید پرستہ جا کے قبر تے کہنا اللہ میرے ابے نو معاف کر دے, میری بھین نو معاف کر دے, میری بیوی نو معاف کر دے, میرے بیٹے نو معاف. ہن تے لوگاں کو اتنا بھی نہیں ٹائم رہ گیا کہ قبرستان ہی ٹر جان. او گل سنو, جو نال لے کے جانا جی آپے ہی لے کے جانا جی, کوئی نہیں جے پھیرا پاندا. تے فرمایا بشارتاں مل گئیاں جنت دیاں, ذالک هو الفوز العظیم. فرمایا جے دے اگے بھی نور ہے سجے بھی نور ہے, جنت دیاں بشارتاں تے سلوٹ نے. فرمایا آ ہے اصل کامیابی. بنگلے کامیابی نہیں, کوٹھیاں کامیابی نہیں, دنیا دے بزنس دے عہدے کامیابی نہیں. اگلی ہے سنیو. فرمایا یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فضرب بینہم بسور لہ باب باطنہ فیہ الرحمہ وظاہرہ من قبلہ العذاب. منافق لوگ جڑے ہون گے دو نمبریاں کرن والے, انہوں نے بھی نور تے ملے گا پر ہوڑی ہوڑی انہوں دا نور بھج جائے گا. اور پتر کسے نہ منافقت نہ کری, پتر منافقت نہ کری رشتہ داری اندر, منافقت نہ کری دین دے معاملے اندر. منافقت دنیا تے بھی برباد نہیں تے آخرت نال بھی برباد نہیں. فرمایا منافقاں دا نور بھج جائے گا تے مومناں نو کہن گے ساڈے ول ویکھو تھوڑا جہا سانو نور دے دیو. تے مومن کہن گے قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا. ایتھوں اسی نور نہیں دینا, جاؤ دنیا تو جا کے نور لے کے آؤ. اچھی بولو. مومن کہن گے قیامت والے دن نور نہیں لبدا, نور دنیا تو لبدا, اتھوں اکٹھا کر کے لے آؤ. محبت نہ آمین کیو. اللہ اخلاص دا نور دے دے. تسی مینوں پوچھو نا شیخ صاحب اس ٹائم سب نالوں نایاب چیز کیڑی ہے؟ سب نالوں نایاب چیز اخلاص ہے. یاری پیسے دی, یاری عہدے دی, یاری ٹکیاں دی. جہدے کو کوئی ٹکا ہے, کوئی لالچ ہے, کوئی عہدہ راڑا مگاندا پھردا ہے, تے جڑا نیک متقی صالح بندہ ہے وہ کو مفاد کوئی نہیں. میں بڑے بڑے دین دے ٹھیکیداراں نوں ویکھیا چج نال سلام ہی نہیں لیندے. اللہ واسطے حیا کرنا سکھو. دنیا داراں دے اگے ٹوپیاں ڈگدیاں نے تے جڑے مدرسے دے طالب علم, مدرسے دے منتظم, مدرسے دے قاری صاحب, مسجد دے امام صاحب, ہر ویلے رب دے دین دا, جہاد دا, اسلام دا کم کرنے والے یہ دے نال سدھے منہ نوں سلام لین لی بھی تیار نہیں. اتنا اخلاص ہے ساڈے اندر. حضرات عزیز وقار آخری گل صحیح مسلم دی حدیث سن لو, بڑی معذرت گل ختم ہو گئی. صحیح مسلم دی توانے حدیث سنانا. نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن لوگ جنہ جنہ بتاں نوں جنہ جنہ لوگاں نوں پوجدے ہون گے نا, تہاڈا سینہ ٹھر جانا. ذرا دھیان میرے وال کریو, اینڈ میں بڑا سونا کر لگا حدیث پڑھ کے. انہاں بتاں نہ بلائے جان گے, انہاں بابیاں ملنگاں نہ بلائے جان گے جڑے شرک کرواندے رہ. تے مومن کھڑے ہون گے, اللہ کہن گے کیڑی شے دا انتظار کردے ہو پے؟ وہ کہن گے ننظر ربنا. اللہ نو کہن گے اللہ اسی اپنے رب دا انتظار کر رہے ہیں.
تو نبی علیہ السلام نے فرمایا قرآن تو بعد بخاری، بخاری تو بعد مسلم. نبی علیہ السلام نے فرمایا اللہ پھر اگوں کہن گے انا ربکم. سارے بولو اللہ کی کہے گا آنا. وہ کڈی کہ مشکل عربی ہے، بولو آنا ربکم، میں تہاڈا رب ہاں. تے پھر مومن ہمت کر کے کہن گے ننظر الیک، بڑیاں جدائیاں تے اداسیاں ویکھ لیاں نے، جے ساڈا رب ہے تے اج اسی تینوں ویکھنا چاہنے ہاں. بن ویکھیاں سجدے کردے رہ، بن ویکھیاں تن من دھن مال سارا کچھ لٹاندے رہ، بن ویکھیاں تیری رضا لئی پتر مدرسیاں دے حوالے کر دیتے. لوگ دنیا کردے سن، یا اللہ تیرے پیار سے سب کچھ لٹایا ہے، تے جے ساڈا رب ہے تے اسی ویکھنا چاہنے ہاں. آئے ہائے ہائے آئے ہائے. مسلم دے لفظ سنیو، فرمایا فَيَتَجَلَّى لَهُمْ يَضْحَكُ، مسکراندیاں رب اپنے بندیاں دے سامنے ظاہر ہو جائے گا. او دا نور تے او دی رضا مل دی، او دا نور تے او دی رضا مل دی، او دی رحمت جے بے پناہ مل دی، او دا نور تے او دی رضا مل دی، او دی رحمت جے بے پناہ مل دی. کیا لذتاں نے او دے مسکران دیاں، واہ واہ شانہ نے رب دے قرآن دیاں. یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم. فرمایا اللہ پاک دیدار کران گے، پھر اللہ اپنی شان دے مطابق اگے فَيَنْطَلِقُ بِهِمْ وَيَتَّبِعُونَهُ، اللہ تعالیٰ اگے ہون گے تے اللہ دے مومن بندے اپنے رب دے پیچھے ہون گے. رانا صاحب اللہ اپنے مومن بندیاں نو پھر نور دوے گا، منافقاں نو بھی دوے گا، شروع تے مومناں نو بھی دوے گا. جدوں پل صراط لنگھن گے نا منافق ٹھاں کر کے تھلے، تے جس بندے دا اندر دنیا تے جنہ پاک ہوئے گا، جنہ مخلص انسان ہوئے گا، جنہ بعمل انسان ہوئے گا، اُنہ تیز نور ملے گا. تے فرمایا انج پل صراط پار کر کے جنت جائے گا جے میں بجلی دی رفتار ہویا کر دیے. تے فرمایا او دا چہرہ انج چمک رہا ہوئے گا. ہن کیا جی سبحان اللہ ذرا محبت نال گل سنیو، تہاڈی گل کر لگا. تے فرمایا جدوں پل صراط کراس کر کے جنت داخل ہون گے نا سمندری والے توحید پرست، انہاں دے چہریاں تے انج نور ہوئے گا جویں 14ویں رات دا چن ہویا کردا ہے. اچھا او دے چہرے تے نور ہوئے گا نا جیڑا ٹھڈوں پلیت ہوئے گا دنیا تے. اے فتویٰ تسی دینا ہے جیڑا اندر شرارتاں نہ بھریا ہے، غیبتاں نہ بھریا ہے، انہیں گندی مکھی آر جدوں بہنا گند تے ہی بہنا. اوہ لوگاں دیاں مسکراہٹاں نہ چھینو. اوہ تسی اگے تعداد اندر بڑے تھوڑے ہو، چھاتیاں چوڑیاں کرو، جگر وڈے کرو. توحید پرست اگے تعداد اندر بڑے تھوڑے نے. محبتاں بننیاں سکھو، سینے نال لانا سکھو. فرمایا انہاں مومناں دے چہرے 14ویں رات دے چند دی طرح چمک رہے ہون گے. پھر جڑا ٹولا جائے گا ستاریاں دی طرح چمک رہے ہون گے. اور کئیاں نو پھر اللہ پاک جہنم چوں کڈ کے جنت دا داخلہ عطا کرے گا. انہاں تے جنت چ بارش ہوئے گی، جتھوں جتھوں وجود انہاں دا جلیا ہوئے گا، سارا جلیا پن ختم کر کے اللہ تبارک و تعالیٰ کئی گنا جنتاں برکتاں بہاراں عطا کر دین گے. بس میرا نا دل کردا سی اللہ دی رحمت دے نال کہ تانوں اج دا موضوع سناواں نور کی تلاش. نور ہے کی ہے؟ نور اندے کنوں نے؟ اللہ نور السماوات والارض تو گل شروع کر کے جنیاں نور والیاں آیتاں نے انشاءاللہ تانوں ساریاں سنا دتیاں نے، جنیاں نور والیاں حدیثاں نے تانوں ساریاں سنا دتیاں نے. میں دعا کر دینا اللہ زندگی نور نہ بھر دے. سارے نہیں بولے اللہ سانو سورہ بقرہ دیاں آخری دو آیتاں دا پیار نصیب کر دے. ایک بندہ ٹیلی فون آیا، آندا شیخ صاحب میں 3 سال تو دعا کر رہا ہاں کدی شیخ صاحب سمندری بھی جمعہ پڑھاؤ گے. تے آندا شیخ صاحب کوئی سپیشل جی اج وظیفہ بیان کرنا ہے. وہی میرے سر تے قرآن رکھ لو، میں تمہیں سچی گل دس لگا. میرے کو سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں
ਤੇ ਜਿਹੜੇ ਬੁਖਾਰੀ ਦਾ ਮੈਂ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸਿਆ ਨਾ, ਅੱਲਾਹੁਮਾ ਜਲ ਫੀ ਕਲਬੀ ਨੂਰਾ ਵਫੀ ਬਸਰੀ ਨੂਰਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਉਹ ਸਪੈਸ਼ਲ ਵਜ਼ੀਫਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਇਹ ਦੋਵੇਂ ਵਜ਼ੀਫੇ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਹੁਜ਼ੂਰ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ, ਅੱਲਾਹ ਸ਼ਿਰਕ ਦੇ ਅੰਧੇਰਿਆਂ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਸਾਨੂੰ ਤੌਹੀਦ ਦਾ ਨੂਰ ਅਤਾ ਫਰਮਾ, ਬਿਦਅਤ ਦੇ ਅੰਧੇਰਿਆਂ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਸੁन्नत ਦਾ ਨੂਰ ਅਤਾ फरमा, हराम दे नेरियां चो कढ़ के, और इसके हलाल भी अल्लाह दा बहुत बड़ा नूर है। अल्लाह पाक सानू इसके हलाल दा नूर नसीब फरमा। साथी ने लिखा मिर्गी के मरीज़ के लिए कोई वजीफ़ा बता दे। मिर्गी का जोड़ा मरीज़ है ना, उन्होंने सूरा फातिहा पढ़ के ना बार बार 7 वारी बेशक पढ़ लो, जमजम ते दम करके जमजम दे छिटे पाओ, वो पानी उन्होंने पिलाओ, तो दिन के अंदर कम अज़ कम 3-4 वारी 7-7 वारी फातिहा पढ़ के उन्हें इंशाअल्लाह दम करो।